توں بیسٹ ہیگا وا چائے، پراٹھا تے اچار۔ اچھا۔ الحمدللہ ہاسپٹل میں پہنچ گیا ہن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک ہے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے شروع۔ ناشتہ سامنے پیا، ہن فٹافٹ ناشتہ کرنے آں، اس توں بعد جیہڑی وی روٹین ہوئی تہاڈے نال شیئر کراں۔ سب توں اچھا ایہہ جالا لگ رہیا ہے، ماشاءاللہ بہت پیارا جالا لگ رہیا ہے۔ دیکھو تہانوں کداں دا لگ رہیا، تسی کمنٹس which ضرور دسنا۔ میری یوٹیوب فیملی۔ ایہہ سنجریاں کاہدے واسطے کڈھ لئیاں؟ سنجریاں میرا دل کر رہیا کتھے رکھاں، مینوں سمجھ نہیں آ رہی ہیگی۔ میں اک گل سوچی آ۔ ہاں۔ دساں؟ میرا دل کردا کہ جدوں میں مٹی دا نواں کچن بنانا نا، تے مٹی دیاں گیٹھیاں جیہیاں بنا کے اوہدے اُتے رکھوں گی، سوہنی لگو۔ میرا کچن جیہڑا نا پھلاں طرح سج جاؤگا۔ ایہہ تاں ہو گیا میرا مشورہ۔ ہن میں مشورہ جیہڑا نا اپنے بھین بھراواں کول وی پچھنا چاہندی آں کہ مینوں ایہہ سنگریاں کچن چ رکھنیاں چاہیدیاں یا کتے ہور رکھنیاں چاہیدیاں۔ ایہہ ہن تسی مینوں کمنٹ کر کے ضرور دسنا وا۔ تے ویسے دیکھو کنیاں سوہنیاں لگ رہیاں کچے تھاں تے، آئے ہائے۔ تے جدوں گیٹھیاں بنیاں نے کیسے لگن گیاں۔ ہن تسی مشورہ کر کے دسنا وا، مینوں کمنٹ کر کے دسنا لازمی اج کہ میں کتھے مینوں رکھنی چاہیدی ہے سنگریاں۔ الحمدللہ جی، ساڈا ہن سامان تقریباً رکھیا گیا اندر، تے ہن دروازہ ساڈا سٹارٹ لگنا شروع ہو گیا۔ دروازے جیہڑے اسی بالر رکھے سی نا، اٹاں، اوہ کڈھ رہے آں تاکہ تھلے اسی دروازے دی چوکاٹھ رکھ کے دروازہ لگا سکیے۔ لین چلیا واں 150 اٹ اور ریت، کیونکہ پہلے جیہڑی ساڈی ریت سی، جیہڑی وی بور دے وچوں نکلی سی، ایتھے اسی کھرا بنانا تے 150 استاد ہوری کہندے نے اٹ لے آؤ تے 10 فٹ ریتا لے کے آؤ تاکہ تہاڈا کھرا بن جائے۔ دروازہ شروازہ لان توں بعد جیہڑا نا اسی کھرا بناواں گے تے لو جی، چوکاٹھ جیہڑی ساڈی الحمدللہ لگ گئی ہے۔ ہن اسی ایہہ ونڈو لان لگے آں تے گاڈر دے تھلے ایہہ پھٹا کھڑا کراں گے تاکہ گاڈر تھلے نہ آ جاوے، بالا اسی کڈھ دینا۔ پھٹا اسی تاں لا رہے آں تاکہ بالا کڈھن توں بعد نا گاڈر ساڈا تھلے نہ آ جائے، کیونکہ کچیاں اٹاں دا دیوار ہیگی۔ ایہہ وی کم جیہڑا ہے نا تجربے نال ہوندا، عام بندے دا کم نہیں ہیگا۔ سدھا کر کے۔ جان نہ مار سٹ یار۔ لو جی، اسی پھٹا سدھا کھڑا کر دتا۔ تے ہن استاد ہوری جیہڑا نا بالا کڈھن لگے تھلوں، اللہ خیر کرے گا۔ لو جی، الحمدللہ، جیہڑی ونڈو آ نا، اوہ وی لگ گئی ہے۔ تے جداں دروازے والی سائیڈ تے اُپرلی سائیڈ تے اٹاں لگیاں نے، اسے طریقے نال وی جیہڑی بند کر دینی۔ ماشاءاللہ جی، ونڈو استاد ہوراں نے لا دتی۔ ہن دیکھو جیہڑا نا فائنل پلستر طرح پلستر ہو رہیا گارے دا، یعنی کہ آہستہ آہستہ ایہدی صفائی آ جائے گی۔ ماشاءاللہ جی، دیکھو ونڈو دے اُتوں صفائی آ گئی ہے۔ استاد ہوراں نے بڑا نفیس اور صفائی نال کم کیتا۔ ہن ساڈی کرکٹ ٹیم دا چائے the time ہو گیا۔ اج چائے ساڈی لیٹ ہو گئی سی تے استاد ہوراں نے اندروں سارا کمپلیٹ کر لیا، ونڈو تے دروازہ۔ ہن باہروں میں جا رہیا ہسپتال پیر تے پٹی کران واسطے، کیونکہ مٹی شٹی زخم تے نہ پے جاوے، ٹانکے لگے ہوئے۔ تے 3 دن ہو گئے، پٹی کران the time ہی نہیں لگ رہیا سی۔ تے میں کہیا راتی ستے ہوئے نا پٹی اتر گئی سی، تے میں کہیا جا کے نا کروا آواں، کیونکہ مٹی شٹی پے کے زخم جیہڑا ہے نا زیادہ خراب نہ ہو جائے۔ جی الحمدللہ ہاسپٹل میں پہنچ گیا، ہن پرچی لینے آں تے فیر پٹی کرانے آں۔ لو جی، پرچی اسی لے لئی، تے ہن جا کے کروانے آں پٹی۔ درد ہو رہی ہے؟ نہیں، درد نہیں ہو رہی۔ کنے دن ہو گئے ویسے؟ 7-8 دن ہو گئے۔ بس ٹھیک۔ ہن درد ہوئی ہے۔ ایہدے تے کچھ لانا لونا وی ہے کہ نہیں؟ کچھ نہیں ہے، بس آپ۔ صفائی کیتی ہے تے فیر اج توڑ پھوڑ کیتی ہے دروازہ لاؤن واسطے، تے فیر جیہڑا نا دوبارہ فیر کھلارا پے گیا وا۔ تے ہن ایہنوں صفائی کراں گے، کر کے اچھے طریقے نال۔ میں دروازے لگ رہے نے، انتظار ہو رہیا، دروازے لگ کے اس توں بعد جیہڑا نا فیر دوبارہ توں صفائی کر کے فیر جیہڑا کچھ رکھنے والی چیزاں اوہ رکھنی۔ ادھرلی سائیڈ تے چاچو نے کر لئی ہے تے ادھرلی سائیڈ تے ہن کر رہے آ۔ لو جی، الحمدللہ کمرے دا کم جیہڑا نا اینڈ تے پہنچ گیا۔ لے، ایتھے پھڑ لے اینوں بھائی میرا۔ لو جی، الحمدللہ دروازے والے جیہڑا سائیڈ آ نا، اوہ ہو گئی ہے۔ تے ہن ونڈو دی صرف نیچے والی حصہ جیہڑا نا ایہہ رہ گیا، باقی اوپر والی سائیڈ جیہڑی اے نا اوہ کر لئی۔ واش روم وی نا بھائی نے ٹھیک کر دتا وا سارا جی۔ باہر گارا جیہا وی بنیا ہویا وا۔ تے ایدھر ہن جیہڑا گارا سی نا، پہلاں توڑی مٹی مکس کیتی سی، اوہ ختم ہو گئی اے۔ ہن ایدھرلی سائیڈ تے دوبارہ جیہڑی توڑی مٹی جیہڑی نا کٹ کے تے مکس کر رہی اے تے ہن ایتھے ٹوئے دے وچ پا کے تے پانی پانے والا رہ گیا۔ لو جی بھائی ہن صاف کر رہے آ جیہڑا سیمنٹ واش روم دے اوپر گریا نا، تاکہ اوہ جم نہ جاوے، اس لئی صاف کرن لئی۔ لو، چاچو نے نا دوسرا ونڈو والی سائیڈ، جیہڑی دروازے والی سائیڈ نا، اوہ کر لئی آ، مٹی نال سیٹ جیہی کر لئی آ۔ ہن جیہڑا وی گارا شارا والا کم ایتھے ہے نہیں کمرے دے وچ، تے ہن ساری صفائی نا اچھی طریقے نال کر کے فیر سامان جیہڑا رہندا نا، ایہہ جوڑ لیندے آں۔ ایہہ پہلے اسی جوڑ لیا سی تے فیر اوہ مٹی نال بھر گیا، اس واسطے فیر اسی باہر کڈھ لیا۔ کیونکہ دوبارہ فیر خلارا جیہا پینا اس۔ آہ دیکھو نا، ایہہ کنی مٹی اندر پے گئی۔ ہن ذرا کھرچ کے تے فیر باہر کڈھ۔ کھرا ہن ساڈا شروع ہو گیا۔ ایہہ ساڈا آخری کم اے تقریباً، کیونکہ کھرے توں بعد اسی جیہڑی ایہہ صحن اے نا، ایہدی لپائی کرنی اے سارے دی۔ ایہہ سامان جیہڑا ہیگا باقی ایہہ اج اندر رکھیا جائے گا جی۔ ساڈا کھرا تیار ہو رہیا اے تے اسی کھڈا مارنا سی، کھڈا مار مار کے تھک گئے، لیکن اجے تک نہیں وجیا۔ سٹ وی لگ گئی میرے ہتھ تے، اوہ ہتھ سج گیا۔ کہن دا مقصد ایہہ کہ سٹاں ہی لگی جا رہیاں۔ تے ہن اوہ کھرا ساڈا مٹی جگہ پولی سی تے لین گئے درمٹ، تاکہ ایہہ کٹ کے نا تے فیر اسی فرش لاواں گے، کہ اگر ایویں ہی لا دتا تے فیر ایہہ بہہ جانا۔ بیگم صاحبہ جیہڑی اے برتن دھو رہی اے، شام دی چائے the time ہو گیا استاد ہوراں دا۔ تے صفائی مینوں لگدا بیگم صاحب کر دتی، صفائی کر دتی۔ واہ جی واہ، بیگم صاحب نے کمرے چوں صفائی، جھاڑو شاڑو پھیر دتا۔ کیا بات ہے، کیا بات ہے، چمک گیا ہے۔ کل طرح صفائی ہو گئی ماشاءاللہ۔ ایہہ ساڈے کمرے دی باہروں جیہڑی لک ہیگی، دیکھو دیکھن وچ کداں لگ رہیا کچا کمرہ۔ مینوں تاں بہت پیارا ماشاءاللہ لگ رہیا۔ مسالہ رکھ ایتھے کر کے۔ تے فیر اتے بار لگو گا۔ ہاں، ایہدے اتے نا اک 4 انچ دا بار ہوندا۔ روٹی کھائی اے؟ ہاں جی۔ صبح دے نا تن پراٹھے پئے سی، آپاں ہن کھانے۔ چاہ وی بنی ہوئی اے۔ چل فیر کھا لینے آں، ایہدے چ کیہڑی سوچن والی گل اے۔ بھکھ مینوں۔ اسی روٹی کھا لئی اے، بیگم صاحبہ کہندی کہ بھکھ مینوں وی بہت لگی تے بانس باہر کڈھ دتا تاکہ چنگا کیتا سو، ایہہ دکھ جانا سی۔ کھا لئی اے روٹی، اسی تھلے بہہ کے کھاواں گے، کیونکہ ساڈے پیر شیر آ دیکھو سارے گندے آ تے بسترے تے جیہڑے نا اوہ گندے ہو جانے۔ اس واسطے اسی روٹی تھلے اپنے فرش تے بہہ کے کھاواں گے۔ الحمدللہ جی، اسی کھانا کھان بہہ گئے آں دونوں میاں بیوی۔ ہاں جی۔ چاہ وی پے گئی اے۔ سب توں بیسٹ ہیگا وا چاہ، پراٹھا تے اچار۔ اچھا، ہاں جی، کھل جاؤ اج۔ ہیں؟ ہاں جی۔ بیگم صاحبہ کشتی لڑ رہی ہیں، جن شاپر کھول لوے تاں۔ ہن صحیح پھٹیا۔ ہن کھلے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ امب دا اچار۔ شکر الحمدللہ، کھانا اسی کھا لیا وا، پر میں برتن نوں کلوز کر دینی۔ مستری جیہڑے ہیگے اوہ چلے گئے نیں، کیونکہ 5 وجے تک اوہ چھٹی کر دیندے نیں۔ تے بڑی کوشش کیتی اے، بڑی کوشش کیتی اے کہ جیہڑا کھرا اے نا ساڈا بن جاوے، لیکن نہیں بن سکیا۔ کوشش ہے سی، کیونکہ کم اینا جیہڑا ہیگا سی ایہہ کیتا، 10-12 دن لگ گئے۔ تے حالات جیہڑے تسی جاندے او ملک دے اج کل کی نیں۔ باقی اللہ خیر کرے گا، سوہنا رب کریم کرم کرے گا۔ کھرا جیہڑا ساڈا اینا کو رہ گیا، اوہ اٹاں لا کے چلے گئے نیں، کہندے نیں کوئی پلستر جیہڑا نا اتے آ کے مسالہ مسولہ سی یا کدوں پاندے نیں، اللہ بہتر جاندا۔ باقی واش روم چ ٹیپ شیپ اسی کروا لئی اے۔ ایہہ دیکھو، ہن ایہہ واش روم دھونا اے ایتھوں، کیونکہ جیہڑا سیمنٹ ایتھے ہے نا لگیا ہویا، اوہ جم نہ جائے۔ ساری سائیڈاں نوں کروا لئی۔ ایہہ دیوار سیمنٹ دی سی، ایہدی ضرورت نہیں سی ٹیپ کرن دی، تے ایہہ دیوار مٹی والی سی، ایہنوں ٹیپ کیتا وا، تے ایہہ دیوار وی مٹی والی سی، ایہنوں وی ٹیپ کیتا۔ پکھا اسی باہر کڈھ دتا سی، کیونکہ ساڈی ایہہ ونڈو شنڈو لگی سی نا، تاں ساری توڑ بھن کیتی سی، تے پنکھے تے میں کہیا مٹی نہ آ جائے، بیگم صاحب نے پنکھا باہر کڈھ دتا سی۔ تے کپڑے سلائی کرن مشین کتھے رکھنی؟ ادھر۔ میرا خیال اے کہ جیہڑا اوہ ٹیبل نہیں اپنا، ہاں جی۔ اوہ جیہڑا ٹیبل بنایا سی، اوہ ایتھے رکھ کے نا تے اوہدے اتے مشین رکھ دئیے۔ چلو۔ ہیں؟ تھلے نالوں بہتر اتے۔ ٹیبل میں کہہ رہیا سی، ایہی۔ صحیح۔ ایہہ وزنی سی، میں کہیا تیرے کول چکی نہیں جانی۔ شکریہ۔ ایتھے صحیح نہیں؟ زبردست ہو گئی۔ چیز وی آ جائے گی۔ پر ایہدی سائیڈ جیہڑی دراز والی، اوہ ادھرلی سائیڈ تے، سامنے والی سائیڈ تے کرنی اے۔ ایہہ جیہڑی بیک سائیڈ تے کرنی اے۔ آہ ویکھ، صاف کیتی توں، مٹی فیر آئی پئی ایہدے تے، ایہدے تے کپڑا۔ چلو میں دوبارہ کپڑا مار۔ کر لے چھیتی صاف۔ تھوڑا اوراں کرو نا، بیڈ تے کمبل تے جاندا۔ آ لے یار۔ ادھر۔ ہو گئی؟ ہاں جی، ہو گئی۔ ادھر وی مار لینا، میز تے وی مٹی آ گئی اے، میز تے وی۔ ہن ایہناں تے جس طرح مرضی کپڑا مار۔ عقل دی موٹی۔ زپ نا میں جلدی نال بند کر دتی، کیونکہ مچھر جیہڑے نا فیر ایہدے مچھردانی دے اندر آ جاندے، فیر ایہدا لاؤن دا فائدہ نہیں ہونا ہیگا۔ اس واسطے۔ لو جی، الحمدللہ اسی نا ہن کمرے دے وچ نا سکون نال سوواں گے اج دی نیند، کیونکہ نا سانوں کوئی ٹینشن نہیں ہیگی کہ کمرے دا کوئی کم کرن والا ہوا۔ اج الحمدللہ کمرے دا جیہڑا کم نا ختم ہو گیا۔ شکر الحمدللہ، اللہ دا لکھ لکھ شکر اے۔ کل تے فیر ایہی ٹینشن سیگی، فیر ونڈو لگنی، دروازہ لگنا، اوہدا کم شم ہونا، فیر کھلارا پینا۔ ایہدے توں اج کم ہو گیا، کلیئر ہو گیا، ہن کوئی کم نہیں ہیگا۔ ایہہ اللہ تعالیٰ دا بہت شکر اے کہ سکون دی نیند سکھ دی آئے گی۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا ہووگا، تاں ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔ اور ساڈے چینل لازمی، پلیز، پلیز ساڈے چینل نوں وزٹ کرو تے تہانوں بہت ہی اچھا لگے گا، تہانوں بہت خوشی ہوئے گی۔ تے ساڈے چینل نوں لازمی سبسکرائب وی کریا کرو۔